محمد مبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ نیک بخت دوستو، اللہ جل مجدہ الکریم دا بے حد احسان اور کرم ہے جو اپنے حبیب دے صدقے اپنی کاملین دے عرس دے اتے اساں سارے کو حاضری دا موقع نصیب فرمائے۔ اللہ تعالیٰ بزرگان دین دے روحانی فیض کنے اساں سارے کو مستفیض فرماوے۔ میں مختصر آیت مبارکہ تمہارے سامنے تلاوت کی تھی ہے۔ فرمان تھی دے ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، اللہ فرمے دے نہیں پیدا کیتا میں رب کہیں بندے وچ دو دلی۔ اللہ فرمے دے ہاتھ دو جوڑیم، پیر دو جوڑیم، اکھیں دو جوڑیم، پر دل ایک جوڑیس۔ دل کیوں ایک جوڑیس؟ فرمایا کل عضوہن تیری گزران واسطے، پر دل جوڑیم عربی سلطان واسطے۔ دل کیوں ایک جوڑیس؟ فرمایا مکان بھی ایک ہووے، وچ مہمان بھی ایک ہووے، بنگلہ بھی ایک ہووے، تخت نشین بھی ایک ہووے۔ کون جیندی خاطر میرے رب بنگلہ بنائے؟ دل ہے مقام حب محمد رضا سمنج، جس دل میں یہ نہیں وہ جگہ خو کو خر کی ہے۔ دل اوہا دل ہے جت عربی دی منزل ہے، جت عربی دی جھوکنی او دل نی مٹی دا دل ہے۔ میرے حضور دا عاشق، سرکار دا دیوانہ، مراد رسول سیدنا عمر فاروق سائیں تورات دے ورکے چائی کھڑن تے میرے حضور کو کھڑے سنویں دن، جیتے ابو بکر صدیق سائیں دیکھتے فرمیں دن انظر الیکا یا عمر، اے عمر کیا پیا کرینی؟ دیکھ عربی دے چہرے نوری دو۔ جدن عمر سائیں عربی دے چہرے تے نگاہ ٹکائی ہے، کانما فوقیت وجنتا ہو، میں سرخی چہرے عربی تے نظر آئیے جی میں انار دے دانے لاتے ہوں۔ رکھ دیتے نے سفر کے تورات دے ڈھائے پہ حضور دے قدمے ویچ، عرض کریں دے قبلہ جدن محبت تیرے نال رکھے ساں، بنہیں جا کتاباں والنا چاہے ساں، میں تیری کتاب کو کافی منے ساں۔ رضیت باللہ رباً وبالاسلام دیناً وبمحمد نبیّا۔ عربیہ تیری کتاب دے بغیر ساکو بئی کتاب دی لوڑنی، تائیں مدنی دے ہوں دے اساکو کئی تھوڑنی۔ سرکار فرمیندن چپ کر وے عمر، اے جنیا تقریرہ میں کو کھڑا سنویں دی۔ لو کان موسیٰ حیاً، جے اوہو موسیٰ کلیم اتھائیں لنگھ آوے ہا، تا او بھی میں محمد دے اگو دل لٹواوے ہا۔ معلوم تھی دے دل وچ ہومن تے نبی کریم، خیال وچ ہومن تا نبی کریم، این جہان وچ ہومن تا نبی کریم، اون جہان وچ ہومن تا نبی کریم۔ قبلہ اے جڑی محبت ہے نا سیں، اے بھی یک طرفی نہیں ہوں دی۔ جی میں عاشق چاہن دے جو میرا معشوق با جز میرے بائے نال نہ علاوے، میں معشوقی چاہن دے میرا عاشق بائے دو جھاتی نہ پاوے۔ حضور فرمیندن العین آیان یزنیان، اکھ نال بے کو محبت بھرتے ڈٹھو،
اکھ زانی تھی پوسی ہاتھ بے نال الفت دا نت ہووے ہاتھ زانی تھی پوسی فرمایا جے میں محمد کنو دید بدلایو ایمان دی نقصانی تھی پوسی میرے سجنوں تو کون تے میں کون صحابی رسول اللہ دا عاشق ہے میرے اللہ دا میرے عربی دے آڈر بند ہن سرکاروں کو جنگ تے نہیں تھا سرکار فرمیندن جڑا غزوہ تبوک ہے میرے رب دا نے کچھ میرے غلام مدینے وچ بہتے دین دی تبلیغ فرماو کچھ میرے غلام میدان جہاد وچ تلوار جل چلاو غلامی عرض کی تے آقا جے اسا کو مدینے وچ ٹکینی تا تساں وی رالتے نبھاو فرمائنے میں کو جنگ تے ونجن دا فرمان ہے غلامی عرض کی تے قبلہ جے تساں جنگ تے ویندو تے سا کو مدینے وچ ٹکیندو ساڈا دل گھردانی اساں حضور دے قدمے گھول گھمے سوں اساں جنگ تے ضرور حاضری دے سوں جنن غلام بار بار اصرار کیتے میرے رب حکم فرمائے میرا مٹھا عربی انہیں غلام کو موجھا نہ کر قسم ہما فی آتین الکل قرآت فیہم عربی انہیں دے پکھے چاپا جندہ پکھا آوے جنگ تے ونجن دا ان کو نہ ون جندہ آوے مدینے وچ رہن دا ان کو مدینے وچ بلہائی ون قبلہ ہون پکھے شروع تھیں پمدے پکھا پہ حضرت سعید دا پکھا پہ حضرت سالب سعید دا سعید دا پکھا دے ونجن دا سالب دا پکھا وچ رہن دا ہن روت حضور دے قدمے ونج ڈھاندے آدھے کریمہ سعید دا مانا بختیں والا سالب دا مانا لومبڑی لومبڑیاں روندیاں کھڑائی ویندی بختیں والے نال رلائی ویندی نہیں ٹھاندی تائیں کریم کو بھلیاں نال نبھیں دے ہر کوئی مدیاں نال نبھاؤ تے صحیح بختیں والے ہر کوئی گال لائیں دے بیکاری کو میرا مدنی کیوں نہ کھیڑی ویندے حضور فرمیندن موجھا نہ تھی اے پکھے دی تقسیم چاہی ویندی ہے قبلہ ہونے روندہ روندہ غلام حضور دے پیچھوں آئے عرض کریں دے یا رسول اللہ انظر حالانا یا حبیب اللہ اسما کالانا سرکار لہپن سواری کنو تلے میں بھر پھاکل غلام کو سینے نال لئی کھنے چم متھا تے کھڑے فرمیندن اور سالبا میرے رانوی میں ہے میں محمد رانوی میں ہے تم مدینے والون میں ہونے مدینے آؤ ساں تے کوہاں نال چلے ساں مدینے وچ بھی میں ہو ساں تے قبر دے نگینے وچ بھی میں ہو ساں جڈن قبر دی پہلی رات ہو سی اتھائی موجود میں محمد دی ذات ہو سی جڈن دل وچ میرے عشق دی برات ہو سی وال جتھاں چاہ سے میں محمد دی ملاقات ہو سی قبلہ جرن حضور سمجھایا صبر تا عاشق والی نہ آیا وقت روندہ روندہ پیچھوں آیا سرکار لہ سواری کنو تلے تو حکم فرمایا فرمائنے مد یادہ کا ہاتھ اپنا عورتے کر حضور غلام دا ہاتھ گھن میں اپنے ہاتھے چپاتے نے فرمائنے ہون میرے ہاتھ دا مانا ہی سمجھتے اپنے ہاتھ دا مانا ہی سمجھ آدھے قبلہ سمجھاو فرمائنے تیرے ہاتھ دا مانا اے ہے جو تو بیعت تھی گی میں محمد دے ہاتھے تے بیعت تا سمجھ دو نا بیعت دا مانا ہوں دے بائے تھی گی تو ویک گی میں محمد دے ہاتھے تو سہیں کہیں کامل دے ہاتھے ہاتھ دیتے تا مبارک ہے وے اگر نہیں ہے دیتا تا ہاتھ دیکھ لو فرمایا تیرے ہاتھ دا مانا اے ہے جو تو بیعت تھی گی میں محمد دے ہاتھ وچ اکھ وک گی میں محمد دے دیدیں وچ
کان وک گئے نہیں میں محمد دے سنی دے وچ، دل وک گئی میں محمد دی محبت وچ، ہن سنے تے میں محمد دی سنی، جے سکے تے میں محمد کی تے سکی، جے دیکھیں تا میں محمد کو دیکھی، تے میرے ہاتھ دا مانا اے ہے جو تیری آخرت کو میں محمد سینے نال لئی ویندا، وہ تیرا کل ذمہ میں محمد چائی ویندا، جت مشکل دی بات ہو سی اتھائی موجود میں محمد دی ذات ہو سی، جڈن دل وچ میرے عشق دی برات ہو سی، ول جتھاں چاہ سے اساڈی ملاقات ہو سی۔ جدن حضور سمجھایا روندا روندا غلام مدینے دی طرف آیا، روندا ویندے رستے وچ آہدا ویندے شالا مول سلامت نیواں، راہ وچ لڑدن چور، قبلہ بھاویں عشق چ بھرپور ہا، پر اڈو نفس امارہ نال ضرور ہا۔ حضور جنگ چھن اے مدینے وچ ہے، مدینے والے غلامی دی ڈیوٹی ہے، انہیں نکھنے صحابی دے گھر بازاروں سودے گھن منج دین دے ہن، جنگل وچوں لکڑیاں ڈھو ڈھو ونج سٹیں دے ہن، ہن اے ساریاں منزلاں سعید دے گھر وچ کھڑا کریں دے، ایک نمہار گنڈھا لکڑی دا بھارا چائیں دے، دروازہ نہیں کھٹکیں دا، دیوار کنو پہ لکڑی کو سٹیں دا، اچانک دہکا جو تھے دیوار کنو، سعید دی گھر والی بی بی تازہ غسل کر کنگھی بیٹھی کریں دی ہے، میں دہکا جو دیوار کنو تھے بی بی میں زلفہ ہٹیں دیئے، اچانک نگاہ دیئے، حضرت سالبے دی اکھ بی بی دے نوری مکھڑے تے کنیکشن ون پائیں دیئے، طبیعت ہوش کنو بدل وین دیئے، نگاہ وچ نگاہ رل وین دیئے، بندوق سینے کنو نکل وین دیئے، ٹپ دے کندھ بی بی دی طرف پہنچن پہ بی بی بھاجتے کمرے وچ وڑ گئیے، دروازہ بند کرتے اندر کھڑ گئیے، ہن اندروں کھڑی آدیے اخرج یا اخی ہٹ ون وے پیرا، تائیں سمجھے جو عربی تبوک وچ بیٹھے مدنی تا دل تبوک وچ بیٹھے، او جیندے دل وچ ایمان والا نور ہے، تا میرا مدنی ہر ویلے حاضر حضور ہے، جڈن میں دو اکھلا کھڑی بتہا والے عربی دا دل دکھا کھڑی، ایمان دی پاڑ جلا کھڑی، مسلمانوں اکھ بدلے تے ایمان جل ویندے، تے جڑن عزتاں سلامت نہ رہیں، اجان ایمان ہوں گھر چوال ویندے۔ حضور فرمیندن الزانی لا یزنی ہین یزنی ومنن، و جڑن زانی زنہ دا بار چا کھڑ دے، ایمان ہوں کنو کانڈ والا کھڑ دے، الزانی لا یظلم ہین یظلم وہو مؤمنن، و جڑن ظالم کہیں تے ظلم وسا کھڑ دے، ایمان ہوں کنو کانڈ والا کھڑ دے، السارے کو لا یسرے کو ہین یسرے کو وہو مؤمنن، و جڑن چور کہیں غریب کو دکھا کھڑ دے، ایمان ہوں کنو کانڈ والا کھڑ دے۔ جرن بی بی انہیں سونے جملے کو علایا تے طبیعت چ ہوش آیا، ٹپ دے کاندھ واپس پچھو دے، توبہ توبہ ویندہ کریں دے، ڈاڈی بھارام سجدے وچ رو رو اللہ معافیاں طلبیں دے، ڈامی نمہار میرا مٹھا عربی فتح نال مدینے شہر وچ آویں دے، ہن کل مدینے دے غلامیں وانتے حضور کو جنگ دی فتح دی مبارک پیش کیتی ہے، نوبت اتھائیے جو حضرت سال بیان سلام ولیے، آدھے عربیہ فتح دی مبارک ہوئی، میرے حضوری میں جلال نال لٹھے نے، فرمیندن اخرج یا منافق، منافقہ میں محمد دے سامنے بھی نہ آ، جو دعوے میری محبت دے لئی کھنی، یہاں میں والی دید پرائی گھر والی دو لئی کھنی، میں محمد دا کلے جا دکھائی کھنی، ایمان دی پار جلئی کھنی، ہن ڈھائے پہ حضور دے قدمے وچ آدھے قبلہ جو فرمائی حق فرمائی،
غلطی ہے ہن میرا اکھی چھری نال کڈ سٹو میں راضی ہاں بھا دے چواتے دے لائق ہن میرا اکھی جو تہاڈا دل چاہے فرماو پر اپنے بوہے کنو دور نہ ہٹاو فرمائنے مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی کچیری وچ بلہا نہیں سکدا مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی امت وچ رلا نہیں سکدا اخرج نکل بن بے ظالماں صحابہ کو آرڈر مل ویندے کوئی اندی باہ کنو پکڑیں دن کوئی اندے زلفیں کنو پکڑیں دن روندا روندا باہروں من کھڑیں دن جنا چیارے نس کیتے نس دھی ہس یتیم بچی او جڑن کوکا سن دیئے یتیم بچی گل بن چمبر دیئے آدھی او میرا مٹھا با اممہ دی قبر کڑھیں دیئے تہاڈی فریاد میرا زیرہ کڑھیں دیئے ایک کہیں کوک تے کہیں فریاد روتے آدھے میری بچی کیا پوچھ دیں غضب محمد الرسول اللہ جو اج لجپال عربی رس گئے ان جان بی بی دے منہ چوں نکلے جے میرا مدنی رس گئے تا ساڈا سارا جھگا مس گئے ہن کہیں امید بچائی بیٹھی اور کہیں آسرے اجن دل چپائی بیٹھی جو حضور کو منا ورنہ قہر خدا دا آوے سی ساڑا سارا جھگا جلاوے سی روتے ہاتھے میری بچی کیا پوچھ دی جو سارے ہیلے مکا آیا پر ایک امید دل چ بچا آیا بی بی آدھے دس میرا بابا کی ہاں امید آجن بچائی بیٹھی آدھے میرا مدنی ڈاڑھا کریم میرے حضور کو بھمدہ اصلوں یتیم یتیم نا احمد ڈاڑھا کریم ہون ایہا میری سکیم تو جل میرا ہیلا بن میرا وسیلہ بن آدھے بابا فکر نہ کر میں بوچھن گلے چ پائیں دیاں یہ سر حضور دے قدمیں جل سٹیں دیاں محمد پکارتے تے کو منا لکھیں دیاں آدھے میری بچی نہ کر جرم ہو من میرے والوال کھلن تیرے متن عربی رس پوے میرا ڈوڑا جھگا مس پوے ایمیں کر میرا پٹکا میرے گلے چ پائی جو تو کھلیں دی جل محمد محمد پکریں دی جل میں کھلیں دا جلنا متن کئی بہانے میرا ماہی منیج پویں تے میرا کالا منہ متن دھویج پویں ان کی بلا بی بی بالج پٹکا پہیں دیئے دربار رسول اللہ نو گدھی وہیں دیئے ساری خدای نیر کھڑی وہیں دیئے پر حضرت سال بے دی زبان بے دی پکریں دیئے خلق کے راندے ہوئے خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے قبلہ حضور میں جلال چہن تے عربی ہی کے خیال بے چہن میں دیکھتے فرمے دن ادھی خمسانہ آدھے جی میرا محبوب شہانہ فرمائنے جے ابا مٹھا ہووی تا اٹھائیں کھڑی رہ ونی جے میں محمد نال پیاری تا جوڑ دے میری کملی بیچ ہاتھ جوڑ دے کہ بلا بی بی عمر آیانی ہے پر ملک سیانی ہے جوڑ دیتے سن قدمے بیچ سر جوڑ دیتے سن ہون سر رکھور دے قدمے آنے دیئے علا نا تو بھلیچ پوے میری امائی تیرے نا تو صدقے تھیوے اور میری بچی تو سائیں دے قدمے تو سر نہ چاویں میں جانا میری قسمت جانے رہوں دے عمر ای ہوتا
پر گھن ویسا جیتی ماں منی سی میں روون دی بس نہ کرے سا قبلہ ترائے دیوار جنگلے ویچ رونے تے جرن ہی دا روان عرشیاں لے رب کنے پونے میرے مدنی کنے جبریل حاضر تھے رب دے میرا محبوب میں بھی منیچ گیا ہن تو بھی منیچ پائے سرکار فرمائیں وے سلمان عرض کریں دے جی میرا عربی سلطان فرمائنے ون گولا ساڑا جوان بس سائیں کل تا فرمائے وے جو ہوں کو رو لاؤ تے آج گو لاؤ فرمائنے سلمان جڑے دن ووہے بسیں دن سائیں کیا پتہ کے دے گیا میرا جانی جان مدنی فرمیں دن میں فلانا پہاڑی ہوں دے مغرب والے پاسوں ایک جھکاڑی اتھائی ایک آجڑی کھڑی ہوں گسا دے یار دی تاڑی گن قبلہ ڈٹھے نے آجڑی اجڑ جمع فرمائی کھڑے پر روندے روندے ڈاڑھی ہنجھوں نال پسائی کھڑے آدھے یار 10 میں کو سال باقی تھے آدھے میں نہیں جاندہ سال بے کوں آکھے تھے جاندہ نوی تے وقت روندہ کیوں کھڑی او جائے نبی دے غلامیں دو اکھ لائنی انہیں کو رومن دی اٹکا ون آکھے نے آوے سال با اج ماہی منیچ گئی اج روٹھا ماہی پرچیج گئی کہ بلا ٹاپ جو مارے سے خوشی کنو اوتھ ون پہ تے اہدابیں دے خوش تھی فریدہ شاد ول خوش تھی فریدہ شاد ول اور دکھنے کو نہ کر یاد ول اجھو تھیم جھوکا باد ول ایہانائے نیوان دی ایک منی اللہ میری حاضری قبول فرماوے اللہ تمام سجڑیں دی حاضری سونے دے پاک عرص دے اندر قبول فرماوے انشاءاللہ وقت کر ہی موقع ملیا تین گال کو مکمل کرے سوں اللہ اپنے حبیب دے صدقے بزرگیں دے روحانی فیض کنے اسا سارے کو مستفید فرماوے آمین ثم